عمر حضور دی دعاواں دا جواب دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او عمر دے نام تو ڈر دین کفر دا کل ذاتاں عمر ہے عمر کی کیا باتاں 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 عمر دے نام دا ناواں کفر تے بھاری عمر نو جان سنان دی خلقت ساری ہے عمر نو جان سنان دی خلقت ساری ہے عمر نو نہیں پہچانیا کالیاں کھنڈراتا عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب او پتر حلالی ماواں دے جانا فدا کر دین عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دین عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دین او کمی آپ دساں میں اپنیاں اوقاتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او ابن خطاب جو بولن لئی لب کھول دے بن ویندے قرآن عمر جو بول دے بن ویندے قرآن عمر جو بول دے او کھول بخاری مسلم ترمذی مشکاتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب رب دی پسند وچ ابن خطاب کعبے نو آزاد کراوے پیر عمر حبشی بانگ سناوے اللہ اکبر حبشی بانگ سناوے اللہ اکبر او کفر نو لگیاں موت دیاں ہن سکراتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر ہے عمر کی کیا باتاں عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او بزنس کر مزدوری باویں کھوکھالا عمر دے نام دا شام سویرے ہو کالا
عمر دے نام دا شام سویرے ہو کلا اللہ دے سی برکت خیر دیا خیراتا عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب روز پاک تے جا نہیں سکدا مردودے عمر دی اکھ دا پہرا اج وی موجود ہے عمر دی اکھ دا پہرا اج وی موجود ہے او ملن کیوں دیدار دیا کفر نو سوغاتاں عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او عمر نو جیڑا منے او حق والا ہے ورنہ سور دا کنڈے منہ دی کالائے ورنہ سور دا کنڈے منہ دی کالائے او عمر دے نام دا غیر یہودی علاماتاں عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب روک سفر ہویا حکم غلام جاری اٹھتے بہ جا پیدل میری واری اٹھتے بہ جا پیدل میری واری او پیر گر گئے راہب پڑھ کے توراتاں عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر او عمر دے پچھوں پڑھیاں نمازاں پیر علی ابن سبا دی گرم ہوا بہو باد چلی ابن سبا دی گرم ہوا بہو باد چلی او جس وچ آئیاں کفر دا کالیاں شہراتاں عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب رب دی پسند وی تے ابن خطاب ارشد سچ دی سوچ سچی وچ رچ جا بچ جا جھوٹیاں لوکاں تو بچ جا جھوٹیاں لوکاں تو بچ جا او سچیاں نال نہ چھڈی میل ملاقاتاں عمر ہے عمر دیا کیا باتا عمر ہے عمر دیا کیا باتا عمر حضور دی
دعاواں دا جواب دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر حضور دی دعاواں دا جواب عمر نو خود آپ منگیا جناب عمر نو خود آپ منگیا جناب دین اسلام دے عروج تے شباب لئی دین اسلام دے عروج تے شباب لئی رب دی پسند وی تے ابن خطابے رب دی پسند وی تے ابن خطابے رب دی پسند وی تے ابن خطابے عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دلی پیر عمر تے لوگ پیر علی دلی پیر علی دلی پیر او عمر دے نام تو ڈر دے کفر دا کل ذاتاں